اج تہانوں گل سنیندے آں، بئی کلچر ساڈا نا مردا ویندا ہے۔ مردا اس توں ویندا ہے، بئی جنہاں شئیں نال کلچر ہے، او شئیں کوئی نہیں پیاں رہندیاں۔ ہک ساڈے نا وسبے چ بڑا سد سنیندا ہے۔ او سوٹا لے کے رلیا ہویا سپ ہے۔ دو ترے اس وڈے وڈے سد مرنے۔ سوٹا لے کے رلیا ہویا سپ ہے۔ آس پاس دے جتنے ڈیرے ہونے، جتنے پڑیال ہونے، ہالی ہونے، چھیڑو ہونے، مطلب جتھے جتھے تائیں بلارا ونجے آئے، جیہڑا ڈھگیاں مگر ہونا اس ڈھگے اوتھے بچکر چھڑنے، جیہڑا مجھی مگر ہونا اس مجھی چھڑ دینے۔ پڑیالاں کول کہی تے سوٹا عموماً دو ہوندے ہن، کہی اس ہول چھڑنی، سوٹا نپ کے بھج وگنا۔ ہور کوئی ڈیرے ٹپے والا ہووے تے اس وی اوہدے ڈانگ چھک لینی۔ اس ہکی سدا تاں پنج ست ڈنگوریاں والے اکٹھے ہوونے۔ سپ نے میں انہاں وڑ لینا، مار گھتنا۔ تے کدی سپ وی بڑا ترکھ ہوندا ای، سدا وچ وچ ہی ہن تھوڑا جیہا وی وگھ لبھ ونجے آئی۔ ہاں، بندہ اکھ جھمکنا the time we دوجے پاسے دھیان کرے آئی نا، سپ وی رشک ویندا ای، جٹ آہدے ہن بئی سپاں نوں بھوئیں ویل دیندی آ۔ او نگر ویندا ہے، جتھے ہووے اوتھے بھوئیں وچ وڑ ویندا ہے۔ اے وی سپاں دے متعلق آئی، ہن اکھ جتھے رکھنی پوندی آئی، تاں او قابو رہندا ہے۔ سوٹیاں والے رل وینا، اوہناں مڑ سپ مرنا۔ جے سپ نس ونجے آئی تاں وی، مری ونجے آئی تاں وی، مڑ جھٹ اوتھے اجلاس ہوندا ہے۔ او جیہڑے پنج ست اکٹھے ہوندے ہن نا، اوہناں گلاں سننیاں ہوندیاں۔ بئی فلانی جائی پہ اسی ونجیے، بندے ہانگرا کیتا، اسی بھج کے گیوسے، ایڈا سپ چھجلی والا، این شوکے پیا، فلانے سوٹا ماریا نہ لگا، فلانے ماریا نہ لگا۔ میں پہلا ہی انج ترچھواں دھکیا نا، سپ او لگا گیا۔ لے دوجے آکھنا، ایدوں گل سن میری، اساں فلانی جائی تے سوہنا سپ کوڈیاں والا تے ہے آ باہیں جتنا لما، او اساں ماریا ای، ہنج بندے تے ہنج او سپ ماریا۔ آ تریجے آکھنا، ہے چنگا نہ ہی جیڈا موٹا سپ، تے فلانی جائی تے اسی ہنج ماریا۔ وت وچ گلاں سنین لگ پونیاں۔ بئی او سپ آئی تے او پوچھل مجھی دے لتاں چ وڑ کے نا تے مجھ کھول لیندا ای۔ کٹے یار رنگدا ای۔ مڑ سپاں دیاں بڑیاں گلاں ہونیاں، تے سپاں دیاں ساریاں قسماں، تے سپاں دیاں ساریاں عادتاں، تے سپاں دے سارے زہر، او 15-20 منٹاں دے اجلاس وچ نا ہک واری اوتھا او ڈسکس ہو وینے، ہک ہی دوجے نوں انہاں دس سنا لینے، اس توں پچھے مڑ او اجلاس کھنڈنا۔ تے اے کئیاں نہ کئیاں نا، اے سپاں دا ہانگرا ہوندا رہندا ای۔ دوجا شکر ہے، اے وی کم گھٹیا ویندا ہے، کتے تے جے بہوں۔ ہک ہانگرا وگدا ہوندا ہے، او پرانے، او ہلکا کتا ہے، ایدوں دی پیا ہوندا ہے۔ کتے ہلکے ہوندے ہن تاں او وت ڈیریاں توں ہکی لوکاں توں دوجے لوکاں نوں منہ کرے آئے، ہکی ڈیرے توں دوجے ڈیرے نوں منہ کرے آئے۔ مڑ او پچھلے سد سد کے اگلے نے آکھنا، ہلکا کتا ہوندا پیا ہے۔ اوہناں وی مڑ سوٹے ہتھ چ کر لینے۔ ہلکے کتے دیاں نشانیاں ہوندیاں ہن۔ کتے دوروں بھونکا جو دس چھڈدے ہن، بئی ہلکا کتا ہوندا پیا ہے۔ جٹ بھجدا کتا سہی کر لیندے ہن، بئی ہلکا کتا ہوندا پیا ہے۔ او مڑ نہ ترکڑ کر لیندے ہن، او دھیان کر لیندے ہن۔ مگر مسیت چ اعلان ہون لگ پونے، بئی ہے اس رنگا دا، ہے اس حلیے دا، کتا ہے اس قدا دا، ہلکا ہے، ایداں لگ گیا ہے، بئی اپنے مال ڈنگر سانبھ لیویا ہے۔ ملک مڑ ڈنگورے لے کے، سوٹے لے کے اپنے مالا دے آسے پاسے ہو وینا، تاں مالا دیاں راکھیاں کرنیاں۔ اے کجھ رزق، کجھ اوکھیائیاں تے کجھ نال آکھ لواں رونقاں وی۔ اے پنجابی وسبے دیاں ہوندیاں ہن تے انہاں ہر رونقاں دی اک اپنی ٹھٹھ ہوندے ہن، اوکھیائیاں نال وی۔ اے میں وی اپنا نکیرڑا جتلے ہوندا اس بڑیاں ویکھیاں نیں۔ سپ مارنے دا وی بڑا شوق ہوندا ای۔ ہن تے چھڈی ودس میں وی، تے دوجا سپ وی ہن گھٹدے ویندے نیں۔ اتنے دسدے ہی نہیں۔ کدی نا، اے سپاں تے گل شروع کرساں گا، اے بڑی لمی چوڑی گل آ، تے تھانوں سارے دی چساں تے گھٹ جیہڑے ہن نا، او کی سنساں گا، پر کسی اگلی گل اچ۔ تے نال او گل ہن میں دھیاناں نال آہدس، بئی میرا اے یوٹیوب چینل پنجاب وسیب، کدی کدی ہن وی جھاتی چا مارو، تے جے چنگا لگے نا، تے وت اس نوں سبسکرائب کر کے ٹلی والا بٹن ضرور مننا، تے کدی کدی کوئی ویڈیو اوہدا وی ویکھ چھڈنی آ، بئی او وی رونق بنائیے۔ شالا جیوندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔